السلام علیکم دوستو سجنو بھراو و سیب باسیو سونا سہیں آج تاری خدمت تے کلام گھن کے حاضر تھے ہیں ان کلام دی فرمائش کی تھی محمد اسحاق کی نظر نہ ہے یا محمد نشا کی نظر نہ ہے بھرا نے سارے چینل تے کمنٹ کے تن آدن دوست ساری بھی ایک فرمائش سناؤ چا مہربانی ہو سی تیرے رخ مہتاب کو دیکھن کی تے کدی ات بہندا کدی ات بہندا بھرا اساں تری فرمائش کو اپلوڈ کرنے پہ ہیں سن سو دوستے نال بھی شیئر کرے سو شروع کرنے ایسے ہی انہیں بھرا دی فرمائش کو پورا کرنے ہیں آدم سہیں تیرا رخ مہتاب دے دیکھن کی تے کدی اتھ بہنداں کدی اتھ بہنداں تیرا رخ مہتاب دے دیکھن کی تے کدی اتھ بہنداں کدی اتھ بہنداں ہم دل وچ سکھ تیرے ملنے دی میں جت باندھاں رکھ سکھ باندھاں ہم دل وچ سکھ تیرے ملنے دی میں جت باندھاں رکھ سکھ باندھاں ایک خوف تیری بدنامی دا ایک خوف تیری بدنامی دا گھن لمبڑی لمبڑی وتھ باندھاں میں مسکین تے ترس چکر میں مسکین تے ترس چکر کچھ سوچ تا سہی میں کتھ باندا سن سہی اساں تاری فرمائش کو پورا کر دیتے خود بھی سن سو دوستاں نال بھی شیئر کرے سو جڑے بھرا سارے چینل تے پہلی دفعہ تشریف گن کے نین گزارش ہے سن سہی سارے چینل کو سبسکرائب کر گن سو کیونکہ اساں تساں دوستاں دیاں فرمائشاں پورا کرن تو علاوہ جتنے بھی عظیم سرائکی شعرا حضرات ہیں انہیں دے کلام کو ان چینل تے اپلوڈ کرنے ہیں تاکہ اساں سرائکی وسیب دی ان ثقافت کو سارے وسیب تک پہنچا سکوں دعائیں یاد رکھے سو اللہ پاک کو سارے وسیب کو اپنے حفظ و امان وچ رکھے رب سونے دے حوالے سے